اللہ تعالی وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين۔ آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف پڑھیے سارے حضرات۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ جس کو در رسول کی قربت نہیں ملی، جس کو در رسول کی قربت نہیں ملی، جس کو در رسول کی قربت نہیں ملی، اس کو کبھی سکون کی دولت نہیں ملی، اس کو کبھی سکون کی دولت نہیں ملی۔ محشر میں سوئے یوسف کیا دیکھتے بھلا، محشر میں سوئے یوسف کیا دیکھتے بھلا، آنکھوں کو تیری دید سے فرصت نہیں ملی، آنکھوں کو تیری دید سے فرصت نہیں ملی، اور کتنا وہ بد نصیب ہے دنیا میں دوستو، کتنا وہ بد نصیب ہے دنیا میں دوستو، جس کو میرے حضور کی نسبت نہیں ملی،
جس کو میرے حضور کی نسبت نہیں ملی، حاکم ہمارے گھر میں بھی آتے تو وہ ضرور، حاکم ہمارے گھر میں بھی آتے تو وہ ضرور، لیکن ہمیں ایوب سی قسمت نہیں ملی، لیکن ہمیں ایوب سی قسمت نہیں ملی۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، آج دے اس جمعۃ المبارک دی اس مقدس نشست دے اندر جناب دے سامنے قرآن پاک دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھانوں میں نو سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ حضرات گرامی، جس طریقے نہ تسا اشتہارات تے بھی دیکھیا، آج دے جمعۃ المبارک دا موضوع ہے اللہ دے برگزیدہ نبی حضرت سیدنا ایوب علیہ السلام۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے، آپ نے فرمایا ذکر الانبیاء عبادہ، فرمایا نبیاں دا ذکر کرنا عبادت ہے۔ نبیاں دا ذکر کرنا، بولیے ذرا، نبیاں دا ذکر کرنا، فرمایا صالحین دا جدو ذکر کیتا جائے نا، فرمایا اوتھے اللہ دیاں رحمتاں دا نزول ہوتا ہے۔ صالحین دا ذکر کرو، اللہ دیاں رحمتاں دا نزول ہے، تے اللہ دے نبیاں دا ذکر کرو تے او عبادت ہے۔ ان جملہ ایک میں بولنا چاہنا، ذرا توجہ رکھنا، صالحین دا ذکر کرو تے رب دیاں رحمتاں دا نزول ہوتا ہے، نبیاں دا ذکر کرو تے عبادت ہے، نبیاں دا ذکر کرنا عبادت ہے، تے جے امام الانبیاء دا ذکر کیتا جائے تے وہ تو سب عبادتاں دی بھی جان بن جائے گا۔ حضرات گرامی، اللہ دے برگزیدہ نبی حضرت سیدنا ایوب علی نبینا و علیہ السلام، حضرت ایوب علیہ السلام دے والد گرامی دا نامی اس میں گرامی ہے جناب انوس۔ جناب انوس جناب عیس دے بیٹے نے، اور جناب عیس حضرت سیدنا اسحاق علیہ السلام دے بیٹے نے، اور اسحاق علیہ السلام حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دے لختے جگر نے۔ حضرت ایوب علیہ السلام دی والدہ حضرت سیدنا لوط علیہ السلام آپ دی اولاد بچوں سن۔ ایوب علیہ السلام دی والدہ وہ کنہ دی اولاد بچوں سن؟ حضرت لوط علیہ السلام دی اولاد بچوں۔ تفاسیر دے اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے تفسیر در منصور جلد 4 صفحہ نمبر 887 تے لکھیا، تفسیر روح المعانی جلد 9 صفحہ نمبر 80 دے ہوتے علامہ سید محمود علوسی البغدادی رحمت اللہ تعالیٰ علیہ
آپ نے حضرت سیدنا ایوب علی نبینا علیہ السلام دا حلیہ بیان فرمایا ہے. سبحان اللہ، ہولی نہیں محبت نہ لاکھو. آپ دا حلیہ بیان فرمایا. فرماندے نے حضرت ایوب علیہ السلام دے وال کنگرے آلے سن، کنڈلاں والے. کیڑے وال سن؟ کنڈلاں والے. زلف تیری دے کنڈل اتے عاشق دا دل ڈولے. آپ دے وال جڑے سن کنڈلاں والے سن. آپ دیاں اکھاں موٹیاں سن، خوبصورت، گردن چھوٹی سی، سینہ آپ دا چوڑا سی، پنڈلیاں اور کلائیاں موٹیاں سن تے قد لمبا سی. حسین و جمیل صورت سی آپ دی تے آپ دے اوصاف ایسن کہ آپ مسکینہ دے اتے بڑا رحم فرماندے سن. مسکین بندیاں تے رحم فرماندے سن. یتیمہ دی کفالت کر دے سن. کوئی یتیم بندہ مل جانا آپ نے اس دی کفالت کرنی، او دے کھان پین دا انتظام آپ نے خود کرنا. بیوہ عورتاں دی معاونت فرماندے سن. مہماناں نو عزت دے نال اپنے گھر وچ لے کے آنا تو خندہ پیشانی دے نال انہاں نال ملنا. اللہ تعالیٰ نے آپ نو مال بڑا عطا فرمایا سی. مالدار نبی سن. آج کل کسے پیر کو 4 پیسے آ جانا تے کئی بندے سوچ دیں ایک آدھا پیر ہے، یہ تو دنیا جی کھیڈن ڈے ہے. کیوں جی؟ کسے بندے کو 4 لا یہ بھی کوئی بندہ ہے، یہ کول تے پیسہ ہی بڑا ہے، ایک آدھا پیر ہے. اللہ دے نبی دی گل کر رہے ہیں. میں رزق حلال بندے دے کول ہونا ایک بری چیز نہیں، اچھی چیز ہے. اللہ رزق حلال دے وے تو پھر او حلال کمہ دے اتے بندہ خرچ کرے. رزق حلال ہوئے تو پھر حلال کمہ تے بندہ نو خرچ کرے تو او باعث آر نہیں بلکہ او باعث فخر ہے کہ رزق حلال ہوئے. پیڑاں، بکریاں، گاواں، اونٹ اور مجھاں، یہ حضرت سیدنا ایوب علیہ السلام دے کول وافر مقدار ایک سن. تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے لکھیا، آپ فرماندے نے حضرت ایوب علیہ السلام دے کول 3000 بیلاں دیاں جوڑیاں سن. ٹگے سمجھ دیو نا، بیل. 3000 ٹگیاں دیاں جوڑیاں سن اور ہر جوڑی دے اتے ایک بندہ مقرر سی جڑا او دی حفاظت کردہ سی، انہوں سامدہ سی. توجہ ہے ذرا ہون آپ دے رزق دا اندازہ لگا لینا تھوڑا جہا، آپ دے مال دا اندازہ لگانا. 3000 بیلاں دیاں جوڑیاں، ہر جوڑی دے اتے ایک آدمی مقرر ہے اور او جڑا آدمی غلام مقرر ہے نا، اس غلام دے نال او دی بیوی بھی ہے تے اس غلام دے کول نالے او بیلان دی جوڑی ہے تے ہر غلام دے کول اللہ دے نبی نے او دی کسٹڈی دے وچ 14,000 بکریاں بھی دیتیاں ہوئیاں سن. 3000 بیلان دیاں جوڑیاں تے ہر جوڑی دے نال ایک غلام، ایک کو دی بیوی تے نال 14,000 بکریاں دا اجڑ بھی. ان اندازہ لالا اللہ نے اپنے نبی نو کتنی کو دولت عطا فرمائی ہوئی سی. تو جدو رات پہنی نا، اللہ دے سونے نبی سیدنا ایوب علیہ السلام آپ اپنی گلی وچ نکل پہنا، گلی چٹرنا، گلی جا کے نا تے ویکھنا کو مہمان مل جائے تے اس مہمان نو اللہ دے نبی نال لے کے آندے سن تے نال لے آ کے
گھر وچ پیار نہ بٹھانا. انہیں کہنا جناب مینوں کیوں لے کے آئے ہو؟ آپ نے فرمانا یار تینوں میں لے آندا اس واسطے وے کہ میں کھانا سی کہ میں اج تک کدی کلیاں بیٹھ کے کھانا نہیں کھادا. تینوں تاں نال لے آندا ہے، تینوں تاں نال لے کے آیا کہ تینوں نال بٹھا کے کھانا کھاواں. او دی وجہ کی ہے؟ اے بھی جملہ سن لو. حدیث نے وچ آندا تسی آپ گھر وچ جو کھاؤ نا قیامت والے دن او دا حساب دینا پینا ہے، پر مہمان نال بیٹھ کے جڑا کھاؤ گے نا قیامت والے دن او دا حساب کو نہیں جے ہونا. مہمان نال بیٹھ کے جڑا کھاؤ گے نا قیامت والے دن او دا حساب نہیں دینا پوے گا. اس واسطے کوشش کریا کرو کدی کو پراؤنا آ جائے تو نال بہ جایا کرو. کدی کو مہمان آ جائے نا پویں او دے نال 2 لقمے ہی لا لیا کرو. ویسے تے کھچ کے کھانا چاہیے پراؤنے دے نال، کیونکہ کیڑا حساب دینا پینا ہے. اللہ اکبر. نہیں پر اینا کوئی کھانا چاہیے بعد وچ او نہ ہوئے او بچاندیاں پچھوں نے ہسپتال لگے ہون، پھر ڈاکٹر ساجد صاحب نے جا کے آکھو جناب کوئی 2 ٹیکے لاؤ معدہ خراب ہو گیا. سبحان اللہ. حضرت سیدنا ایوب علیہ نبینا علیہ السلام آپ نے جوانی وچ شادی فرمائی، نکاح فرمایا، اور جس عورت دے نال آپ نے نکاح فرمایا وہ جناب افراہیم دی بیٹی ہے. تے افراہیم جناب حسین کائنات نبی سیدنا یوسف علیہ السلام دے لخت جگر نے. حضرت یوسف علیہ السلام دی پوتری دے نال حضرت ایوب علیہ السلام نے نکاح فرمایا. توجہ ہے بھائی سارے دی؟ تھوڑا جا ذرا شجرہ نسب تھوڑا جا 10 لئیے نا، پھر اگے انشاءاللہ جو تسی چاندے ادھر بھی آنا. نکاح کیتا بی بی دا نام کی ہے؟ رحمت. بی بی دا نام کی ہے؟ رحمت بی بی. یہ پوتری ہے حضرت سیدنا یوسف علیہ السلام دی، اور بیٹی ہے جناب افراہیم دی. اور افراہیم انہ دی ماں دا نام ہے جناب سیدہ زلیخا. کی نام ہے؟ حضرت بی بی زلیخا رضی اللہ تعالیٰ عنہا. حوالے دا ذمہ دارہ جب تک میری زندگی ہے، حوالہ وکھانا کام میں منانا نہیں. سبحان اللہ. سارے پیار دے نال فرماؤ ذرا. اللہ رب العالمین نے حضرت ایوب علیہ السلام نو مال دے نال نال اولاد بھی عطا فرمائی. تسی دیکھیا ہے کہ اس دنیا دے اندر کئی بندے ایسے نے انہاں کول مال تے بڑا پر اولاد نہیں. بعض بندے ایسے نے جنہاں دے کول اولاد ہے مال نہیں. اللہ دی عطا ہے نا جی. کسے نو چاہے تے دولت دے وے، کسے نو چاہے اولاد دے وے، لیکن مالک دا بڑا کرم ہوندہ ہے کہ مالک اولاد بھی دے وے تے مال بھی دے وے. دعا کرو اس جمعہ شریف دی پاکیزہ نشست دے اندر، یا اللہ بے اولادہ نو اولاد نورینہ عطا فرما تے بے روزگارہ نو رزق حلال نصیب فرما. اللہ تعالیٰ نے حضرت ایوب علیہ السلام نو 7 بیٹے اور 7 بیٹیاں عطا فرمائیاں سن. توجہ ہے بھائی؟ سبحان اللہ. ذرا پیار نہ فرماؤ. اینی دولت، اولاد بھی، مال بھی، مویشی بھی، اونٹ، بکریاں، پیڈاں، گاواں، مجھاں، غلام، نکرانیاں، اتنا کچھ ہونے دے باوجود اللہ دے نبی نے اللہ دی عبادت کرنے کدی کمی نہیں چھڑی. میں پھر جملہ رپیٹ کرنا چاہنا کیونکہ ساری تقریر اگو ایسے جملے تے ہی چلنی. پیڈاں، گاواں، بکریاں، مجھاں، ٹگے، اونٹ تے پیسہ، نکرانیاں، نوکر، اتنا کچھ ہونے دے باوجود اللہ دے نبی نے اللہ دی عبادت واللو منہ نہیں موڑیا، بلکہ جیویں دولت ودی جاندی ہے اللہ دے نبی اللہ دی عبادت جو ٹیم ودان دے جاندے نے اسے طریقے دے. جدو عبادت اس انداز نال کیتی نا، صبح بھی عبادت، رات بھی عبادت، دوپہر بھی عبادت، شام بھی عبادت. اللہ نے جبریل نو فرمایا جبریل یا اللہ حکم ہون ذرا سنیا جے اللہ دے نبی صابر نبی دا ذکر کرنا ہے آج. صابر نبی دا
اللہ نے فرمایا جبریل یا اللہ حکم، فرمایا زمین تے ویکھے ہی میرے نبی والوں، یا اللہ ویکھے ہے کیویں عبادت کردا ہے میری، یا اللہ تیری بڑی عبادت کر رہے ہیں۔ فرمایا اے میرا خاص بندہ ہی۔ اچھا ہوں حدیث شریف چاہتا ہے، علامہ تبری علیہ رحمہ نے تفسیر تبری جو بھی لکھیا اور علامہ سیوطی نے تفسیر در منصور جو لکھیا، فرماندے نہیں اللہ جدو کسے بندے نال پیار کر دے نا تے اللہ سب تو پہلے اس پیار دا اظہار جبریل نال کر دے، جبریل نو دستا جبریل او ویکھ کڈا چنگا بندہ مینوں اودے نال پیار ہو گیا ہے۔ تے جدو اللہ نو کسے بندے نال پیار ہو جائے نا تے اللہ پھر فرماندا جبریل مینوں اودے نال پیار ہے تو نہیں کرنا؟ وہ کہندا یا اللہ جدے نال تینوں پیار ہے میں کون اودے نال نہ پیار کرا؟ یا اللہ مینوں بھی پیار ہو گیا اودے نال، تینوں ہو گیا پیار تے بس پھر مینوں آٹومیٹکلی پیار ہو گیا۔ اللہ فرماندا پھر سن جے تینوں بھی پیار ہو گیا نا ہن آسمان تے فرشتیاں چ اعلان کر، اوے آسمان دے وچ رہن والے فرشتے ہو، او جنت وچ رہن والے فرشتے ہو، فلانے بندے نال مینوں پیار ہو گیا جے تسی بھی کرو دے نال پیار۔ پھر آسمانی مخلوقات دے نال پیار کر دیاں نے، پھر زمین تے حتیٰ کہ سمندراں وچ رہنے والیاں مچھلیاں او بھی اس بندے نال پیار کر دیاں جدے نال اللہ نو پیار ہو جائے۔ جدوں جناب جبریل نے عرض کی تھی پروردگار عالم یا اللہ بالکل منوں بھی اس بندے نال پیار ہو گیا ہے، یا اللہ بالکل تیرا نبی بڑی شان والا ہے، تیری بڑی عبادت کردا ہے، صبح بھی اللہ اللہ، دوپہر بھی اللہ اللہ، شام بھی اللہ اللہ۔ یا اللہ جدوں دنیا اپنے بستریاں تے مزے نال سو جاندی ہے اے تیرا بندہ اس ویلے بھی اٹھ کے مصلی تے کھلو کے تیرا پھر بھی ذکر کردا رہندا ہے۔ اللہ دے جدو مقرب فرشتیاں وچ اس جناب ایوب علیہ السلام دی عبادت دا چرچا ہویا ہے، فرشتیاں وچ چرچا ہویا، زمین تے چرچا ہویا، تے تھانوں پتہ جس بندے نال اللہ محبت کرے، فرشتے محبت کرن، مسلمان محبت کرن، ایمان والے جس بندے نال محبت کرن، شیطان نو تے وقت پہ ہی جاندا ہے نا، شیطان نو تے وقت پہ جاندا ہے۔ شیطان نے مارنیاں شروع کر دیتی ہیں ٹکراں، وہ فرشتے بھی پیار کر دینے دے نال، اللہ بھی پیار کردا ہے، آسمانی مخلوقات زمین دے وچ رہنے والے حتیٰ کہ پانی چ رہنے والی مچھلیاں اس ایوب نال پیار کر دیاں پیاں۔ تے شیطان پتہ کی کہندا یا اللہ بڑا پیار کرنا ہے دے نال؟ فرمایا ہاں بڑا پیار ہے مینوں، عبادت جو کردا میری۔ تو پتہ لگا جیڑا بندہ اللہ دی عبادت کردا ہے اللہ نو اس بندے نال پیار ہوندا ہے۔ سبحان اللہ، ہولی آنکھوں متے باہر گلی چ سن نہ لوے کوئی۔ فرمایا بالکل مینوں اپنے بندے ایوب نال پیار ہے، تے یا اللہ اے بھی تینوں پتہ ہے اے تیری عبادت تے نہیں کردا کیوں؟ فرمایا میرے تو بعد کون جاندا ہے؟ میرا بندہ ہے میں جاننا، یا اللہ اے عبادت تیری اس واسطے زیادہ کردا پیا، اے دے کول بکریاں چوکھیاں کی آندا ہے؟ بولو تو صحیح کی آندا ہے؟ اے تاں عبادت کردا ہے، بکریاں تے ویکھنا کنیاں اینیاں بکریاں نے، اے تاں عبادت کردا ہے تیری۔ اللہ نے فرمایا تو اپنے اللہ ٹل لا لے، اے دے کل ککھ بھی نہ ہویا، اے عبادت اللہ پھر بھی نہیں منہ پھیرے گا۔ شیطان کہندا نہیں یا اللہ اے تیرا بندہ ایوب تیری عبادت تاں کردا ہے، اے دے کل بکریاں زیادہ نے۔ اللہ کریم نے فرمایا لے پر شیطان اے بھی تو منظر ویکھ لے، اللہ دی مرضی ہوئی ساریاں بکریاں مر گئیاں، جدوں ساریاں بکریاں مریاں نے شیطان انسانی روپ دھار کے حضرت ایوب علیہ السلام دی بارگاہ وچ آیا، آ کے آندا اے اللہ دے نبی تہاڈیاں ساریاں بکریاں مر گئیاں نے۔ اللہ دے نبی نے جدوں او دا جملہ سنیا ساریاں بکریاں مر گئیاں نے، اللہ دے نبی نے سر سجدے وچ رکھ دیتا، آندا یا اللہ تیرا شکر ہے بکریاں ہی مریاں نے نا، میں تے سلامت نا۔
یا اللہ تیرا شکر ہے میں سلامت ہاں، تیرا شکر ہے یا اللہ تیریاں حمداں نے شیطان پریشان ہو گیا۔ اللہ نے فرمایا ہاں شیطان ہون دس تو تے آندہ سے یہ دیاں بکریاں زیادہ نے تاں اے میری عبادت کر دے۔ آندہ یا اللہ ایک گل ہو رہے فرمایا کی یا اللہ اے کول اونٹ بڑے نے تاں تیری عبادت کر دے۔ اللہ تعالیٰ نے سارے اونٹاں نو بھی موت دے چھڑی، جدو سارے اونٹ مر گئے شیطان پھر انسانی روپ دھار کے حضرت ایوب علیہ السلام بھی بارگاہ دے اندر آیا، آکے اندر جناب تہاڈے سارے اونٹ مر گئے نے۔ اللہ دے نبی نے پھر فرمایا جن نے دتا سی مال لے لیا ہے میرا کیے، اس اللہ دا شکر ہے، اس اللہ دا شکر ہے جن نے مال دیتا سی انہیں مال واپس لے لیا ہے۔ شیطان پھر بولیا آندہ یا اللہ ہجے بھی تیری عبادت تا کر دے، ایدے کل اینے بیلاں دیاں جوڑیاں موجود نے۔ اللہ تعالیٰ نے سارے بیل مار دیتے، سارے ٹھگے مر گئے۔ جدو سارے بیل مر گئے شیطان انسانی روپ دھار کے ایوب علیہ السلام دے کول آیا، آکے آندہ جناب تہاڈے سارے ٹھگے مر گئے۔ فرمایا اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے۔ شیطان آندہ یا اللہ اصل ہے ہجے عبادت تیری تاں کرن رہا، یہ فصلہ بڑیاں نے نا جے دیکھو تینوں اے محنت کرانگا فصلہ اور اگڑنگیاں پھر للانگا مال۔ اللہ تعالیٰ نے زمین وچوں ایک آگ نو باہر کڈیا، اس آگ نے ساری زمین ساری فصل نو اپنی لپیٹ چلے لیا، ساری فصل جل گئی۔ شیطان بڑا خوش ہویا، آندہ ہون جاننا وانا ہون تے نہیں نہ عبادت کرنگے، ہون نہیں شکر کرنگے۔ انسانی روپ دھار کے جدو ایوب علیہ السلام دے کول آیا نا آکے کہنا جناب تھوڑی ساری فصل سڑ گئی۔ فرمایا اللہ دا شکر ہے۔ کی کیا؟ اللہ دا بولو ذرا اللہ دا۔ حضرت رابعہ بصریہ رحمت اللہ علیہ دے گھر نا رات نو چور آ گیا، چور مال لے گیا، جو کچھ بھی ٹوپی مسالہ جو بھی چیزیں پہنیا سن کوئی وہ چوکے لے گیا۔ صبح لوگ کٹھے ہو گئے محلے دے، آکے آکھن لگے مائی جی راتی تواڈے گھر چوری ہو گئی، راتی چوری ہو گئی تے بندے چور جڑے سن تواڈا سامان لے گیا تے آپ نے جڑا جملہ بولیا فرمایا اللہ دا شکر ہے مال ہی لے کے گئے نے، میرا ایمان تے نہیں نہ لے کے گئے۔ اللہ والے بندے انہاں دے جذبے ایسے ہوندے۔ حضرت ایوب علیہ السلام آپ نو آکے کہنا جناب تہاڈی ساری فصل جل گئی ہے۔ فرمایا اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے۔ شیطان پھر بولیا آندہ یا اللہ ہجے تیرا شکر تاں کر دے، 7 پترے دے موجود نے، 7 ایدیاں دھیاں موجود نے، تاں تیرا ذکر پیا کر دے، تاں تیرا شکر پیا کر دے۔ تمام مفسرین خصوصاً امام المفسرین حضرت علامہ امام جریر طبری رحمت اللہ علیہ آپ نے تفسیر طبری اندر اس نے لکھیا، ہر مند نے جدو شیطان نے ایک جملہ بولیا ہے یا اللہ اے تیرا بندہ تیری عبادت نہ کردہ ہے، اے دی اولاد موجود ہے، اے دے 7 پتر تے 7 دھیاں موجود ہیں، آپ دی ساری اولاد ایک کمرے وچ بیٹھی ہوئی سی، اللہ دی کرنی ایسی ہوئی زلزلہ آیا، چھت ٹکی ہے، ساریاں دھیاں تے سارے پتر ہلاک ہو گئے۔ شیطان انسانی روپ دھار کے حضرت ایوب نبی دے کول آیا ہے، آکے آکھن لگا اے ایوب اے جناب تہاڈی ساری اولاد مر گئی ہے۔ ایوب علیہ السلام نے ہاتھ اٹھا لے آندھنے تیرے یا اللہ شکر ہے، اگے مال دی فکر رہندی سی، سارا دن مال دی حفاظت کردہ رہندا سا، پھر مال مکیا ہے، پھر اولاد نو رات نو ٹائم دینا پہندہ سی۔ یا اللہ تیرا شکر ہے اولاد تو بھی جان چھٹی ہے، مال تو بھی جان چھٹی ہے، ہون تے رج کے مولا تیرا ذکر کریا کرانگا، ہون تے مالک دن رات تیرا ہی ذکر ہوئے گا، ایک توں ایک تیری یاد ہوئے گی، ہورتے ویچ ہون گالی کوئی نہیں رہ گئی۔ شیطان دا سر چکرایا آندھے ہوئے اولاد مر گئی، مال تباہ ہو گیا،
زمین فصل خراب ہو گئی، ایک کیسا بندہ ہے، پھر بھی جو بھی ہوندہ ہے پھر بھی کہندہ اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے۔ اللہ پتہ کی فرماندہ ہے، فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اے میرے بندے اگر تو میرا ہر گل تے شکر ادا کرے گا میں ویکھی تیرے تے کرم دیا بارشاں کس طریقے دے نال کر دینا۔ فرمایا اگر تو میرا شکر ادا کرے گا میں تینوں زیادہ دیاں گا۔ شیطان رویا، سر چکرا گیا، اللہ کریم نے فرمایا ہون دس تم تے آندا سائیں دے کول پیڈاں نے، بکریاں نے، اونٹ نے، اے دے کول گاواں نے، مجھاں نے، تاں اے ذکر کر دے سب کچھ تباہ ہو گیا ہے، فصلاں تباہ ہو گئیاں، اولاد ہلاک ہو گئی ہے، اے دے باوجود بھی میرا ذکر پہ کر دے۔ شیطان اپنے کام تو بعد نہ آیا، آندا یا اللہ ہون تیری عبادت تاں پہ کر دے ہجے اس بندے کول صحت موجود ہے نا، ہجے ایدی صحت ہے نا، ہجے ایدی صحت ہے وے، ایدی طبیعت ٹھیک ہے، ایدہ جسم ٹھیک ہے۔ اللہ کریم نے فرمایا او عدلی بدبختہ، اوہ تم اپنے اللہ دل لا لے، ویکھی میرا نبی ہر حال چ میرا شکر ادا کردہ نظر آئے گا، ہر حالت چ میرا شکر ادا کرے گا۔ یا اللہ یہ تیری عبادت تاں کردہ پیا، ایدہ جسم ٹھیک ہے، انہوں بیماری کو نہیں لگی۔ اللہ رب العالمین نے حضرت ایوب علیہ السلام دے جسم دے اتے بیماری نو غالب فرما دیتا، خارش شروع ہوئی، پھنسیاں بن گئی ہیں، بڑی معذرت نال گل اللہ دے نبی دیئے، بڑا حساس مسئلہ ہے، بڑا حساس، بڑا نازک ترین مرحلہ ہے، بہت نازک ترین مرحلہ۔ میں تھے دو تین باتاں نے جڑیاں ساڑھے زبان زد عام نے، ہو سکتا ہے کوئی بندے میرے نال اس گلتے مخالفت بھی کرن، سرکار دا فرمان ہے قُلِ الْحَقَّ وَإِنْ كَانَ مُرَّ، سچی گل کرو پہنویں کسی نے کوڑی لگ دیئے تھے لگ جائے۔ یاد رکھو جدو گل اللہ دے نبی دی ذات تے ہوئے نا، ادوں زبان بھی تے قلم بھی سوچ سمجھ کے اٹھانے بولنے چاہیے، زبان بھی سوچ سمجھ کے استعمال کرنی چاہیے، کھلنی چاہیے، اور قلم بھی سوچ سمجھ کے اٹھانا چاہیے کہ میں کس ہستی دے اتے قلم اٹھان لگا۔ آپ دے جسم اتے پھنسیاں بن گئی ہیں، کی بنیاں؟ بہت یادرہ کی بنیاں؟ پھنسیاں۔ تفسیر در منصور علامہ سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے بڑیاں بڑیاں پھنسیاں ہو جان، جدو پھوڑے وڈے ہو جان نا پھٹ جان کرن، وچوں پیپ نکلے کریں۔ اللہ دے نبی ہر حالت چ اللہ دا ذکر کر دے، ہر حالت چ اللہ دے نبی اللہ دا ذکر کر رہے ہیں۔ آپ دے رشتہ دار سارے نے آپ کو چھڑ دیتا، اور فطرتی دی بات ہے آج تسی اپنے معاشرے چ ویکھ لو، جدو بندے دے کول بینک دولت پیسہ جائیداد کوٹھیاں مربے گڈیاں ہونا سارے بندے دے بن دیں، تے جدو بندے دے حالات تھوڑے جا ماڑے آ جان سارے چھڑ کے ٹر جانے، اپنا ہوئے بیگانہ ہوئے۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے کہ پیڑاں وچوں پیڑ انوکھی جس دا نام غریبی، اوکھے ویلے چھڑ جاندے نے سب سجن ساتھ قریبی، اوکھا ویلہ آ جائے نا غریبی آ جائے سارے چھڑ جاندے۔ حضرت ایوب علیہ السلام نے سب نے چھوڑ دیتا۔ علامہ جریر طبری رحمت اللہ علیہ اور علامہ سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے لکھیا فرماندے نے حضرت ایوب علیہ السلام نے اٹھا کے شہر تو باہر ایک درخت تھلے بٹھا دیتا، شہر و باہر ایک درخت دے تھلے بٹھا دیتا، آپ ایک درخت دے تھلے بیٹھے اور کوئی آپ دے قریب نہیں آندا، صرف آپ دی ایک کلی بیوی جدا نام حضرت رحمت بی بی ہے، حضرت یوسف علیہ السلام دی پوتی آپ دا خیال رکھ دی، تے کر دیا کی نے پنڈ چ مزدوری کر دیا نے تے لیا کے مزدوری کر کے آپ واسطے کھانا تیار کر کے جڑا بن آپ دے منہ وچ پاندیاں، سارا جسم پھنسیاں دے نال پریا پیا،
जिस्म दे विचों पीप निकल दी। अच्छा इत्थे जिस वक्त आप की कैफियत हुई ना तो आप की ज़ौजा एक दिन कहन लगियां हजरत रहमत बीबी कहंदियां ने हजूर अल्लाह को दुआ करो हाँ अल्लाह तुहानू सेहत दे छड़े। कोई गलत मशवरा तो नहीं ना, अल्लाह को ही मंगना है। अल्लाह दे नबी ने की फरमाया, फरमाया मैनू ये दस साडे ते खुशहाली दे किन्ने साल गुजरे ने, साडे ते खुशहाली दे कितने साल गुजरे ने। अर्ज की हजूर 80 साल। ते फरमाया मैनू बीमार होया कितनी देर हुई है। अल्लाह अकबर। खुशहाली दे कितने साल गुजरे ने? 80 साल। ते मैनू बीमार होया नू अर्ज की हजूर 7 साल। अल्लाह दे नबी ने फरमाया ते मैनू अल्लाह कोलों हया आउंदी है कि मैं उन्होंने कहा या अल्लाह मैनू सेहत दे दे। तो जे उस फरमाया तेनू 80 साल खुशहाली दी है तो 7 साल भी नहीं बीमारी बीमार बर्दाश्त कर सकिया। 80 साल तेन खुशहाली देते ने तो 7 साल युक्ता गए। मैनू अल्लाह तो हया नहीं, मैं ये गल नहीं कह सकता। अलामा अबुल फिदा इमादुद्दीन इब्ने कसीर ने इस रवायत को लिखा और हाफिज इब्ने असाकिर ने तारीख दमिश्कियुल कबीर दे अंदर इसनू लिखा। अगों इन्हों वेख के फिर उलमा ने अपनी अपनी किताबां अंदर इस रवायत को बयान किया कि हजरत अयूब अलैहिस्सलाम दे जिस्म अंदर कीड़े पै गए। की पै गए? कीड़े। लेकिन सुनो इमाम फखरुद्दीन राजी की फरमाते हैं। इमाम फखरुद्दीन राजी होवे जद आखिरी वेला आया तो पीर बचाने वास्ते आ गया। सुभान अल्लाह दा ऊंची आवाज देना फरमाओ। इमाम फखरुद्दीन राजी फरमाते ने कि वाकया बयान किया जाता है कि आपके जिस्म में कीड़े पै गए। एक कीड़ा थले डिगया तो आपने फिर चुक के उन्होंने अपने जिस्म ते रख दिता। तो रख के फरमाया तेनू अल्लाह ने मेरा जिस्म तेरे वास्ते खुराक बनाया तो खा लै होर खा लै। इमाम फखरुद्दीन राजी फरमाते ने गल याद रखना अल्लाह दा नबी जिंदा होवे तां विसाल कर जाए तां विसाल भी कर जाए ते जिस्म दे विच कीड़े नहीं पै सकते। ये ते अल्लाह दा नबी अजे फिर भी जिंदा है। और तमाम उलमा ने लिखा फरमाते ने ये जड़ी रवायत है ये मुसलमाना दी रवायत नहीं, ये इसराइली रवायात है, बनी इसराइली रवायात यानी यहूदियां विचों ये रवायत चलती हुई मुसलमाना भी आई। फरमाते ने कतन इस रवायत की कोई सनद नहीं मुसलमाना दे अंदर। और ये अल्लाह दे नबी दी शान च तौहीन है ये कहना कि अल्लाह दे नबी दे जिस्म च माद अल्लाह कीड़े पै गए। फरमाते ने नबी दा जिस्म ते कबर ही चला जाए कीड़ा उत्थे नेड़े नहीं आउंदा तो जिंदे विच कीड़ा किवें आ सकदा? जिंदा नबी दे जिस्म में कीड़ा नहीं आ सकता, विशाल कर जाए फिर कीड़ा नहीं आ सकता। किवें हो सकता है? अल्लाह दे नबी हाँ उन्होंने जिस्म दे विचों फिंसियां रा एक मालक की तरफों एक उन्होंने उत्ते आजमाए सी लेकिन कीड़े नहीं पै। तमाम उलमा ने इसका रद्द फरमाया रवायत लिख के फरमाया असी इस रवायत को नहीं मानते। क्यों? फरमाया ये रवायत इसराइली रवायत है यानी यहूदियों की तरफों मनसूब की थी। तो अज तो बाद तुसी भी याद रखना ये बबांगे तो हल मैं आम मजमे विच गल कर रहा और वीडियो बन रही आम की रिकॉर्ड बात है। अगर कोई तुहाडे सामने ऐसी बात करे भी उन्होंने मना कर दे, उनको भाई अल्लाह के नबी की शान के खिलाफ है जुमला बोलना, ये तौहीन अल्लाह के नबी का ये जुमला कहना। अल्लाह के नबी सैयदना अयूब अलैहिस्सलातो वस्सलाम आप उस दरख्त के थल्ले बैठे ने, बह के फिर भी अल्लाह अल्लाह कर रहे हैं। अल्लाह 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 दा जिक्र जारी है सारी है। अल्लाह दे नबी अल्लाह दा जिक्र पे कर दे रहे। शैतान थक गया। एक दिन उन्हें शैतान ने चीख मारी। इमाम इब्ने जरीर तबरी रहमतुल्लाह अलैह फरमाते ने शैतान ने मारी चीख, सारे चेले चमचे इकट्ठे हो गए। आंदे ने सरदार जी की मसला है? आंदा यारो मैं बड़ा परेशान हाँ, 10 वजह की बनी है। आखन लगा परेशान इस गल तो मैं हर हरबा इस्तेमाल किया है पर हजरत अयूब हर हाल च अल्लाह दा जिक्र ही कीता है। हर हाल दे अंदर अल्लाह दा जिक्र कीता है। आखन लगे उस्ताद जी दसो मेरा हुण मसला की है? आंदा हुण मैनू समझ नहीं आउंदी मैं इनू इस मुकाम तो थल्ले किवें लियावां।
اس پاگل نو پتہ نہیں جنوں مقام مالک دین تھلے سٹ کوئی نہیں سکدا پھر انہوں جنوں مقام مالک دے چھڑن انہوں کوئی تھلے نہیں سٹ سکدا حضرت ایوب علیہ السلام دے خلاف میٹنگ جاری ہے شیطان بول کے آندھا ہاں ایک طریقہ میرے ذہن چاہیا ہوں انہوں نے کہا کہ آندھا میں ایوب دی بیوی نال گل کر کے ویکھنا ایوب دی بیوی نال گل کر کے ویکھنا شاید کو میری گل بن جائے حکیم دا روپ دھار کے نا حکیم دا روپ دھار کے تے اس رستے وچ بہ گیا جس رستے وچوں حضرت رحمت بی بی آندیاں سی بیٹھا تے کول کچھ اور بیبیاں بندے تو انہوں پتا جتے پھر حکیم ہوئے پھر لوگ تے آ جان لگ پہندے نا وہ بیٹھا تے رحمت بی بی کولوں دی گزریاں ویکھیا بھی حکیم بیٹھا لوگ نبضاں وکھا رہے ہیں رحمت بی بی جا کے کول کہنی نے میرے خامند بیمار نے انہاں واسطے بھی کوئی دوائی دے دے گا پتہ کی کہندا ہے ہاں ہاں تیرے خامند واسطے بالکل علاج ہے پر ایک شرط ہے آپ نے فرمایا کی شرط تھی آکھا لگا شرط ہے وے کہ تیرے بندے نو شفا تے مل جائے گی ایوب علیہ السلام نو شفا مل جائے گی پر گلے وے جدوں شفا مل جائے نا شفا ملن تو بعد او اینا کہہ چھڑے کہ منو شفا تو دیتی تو بس تیرے بندے نو شفا مل جائے گی بس اینا اقرار کر لو کہ وہی میں انج کہہ دیں گے آپ نے فرمایا اچھا میں جا کے نہ تے آپ نے صلاح کرنی ہے حضرت رحمت بی بی اتھو ٹڑیاں علماء نے بڑے سارے اقوال بیان فرمائے لیکن میں جیڑا رستہ احتیاط دا میں او دے وچوں لنگ رہا ہوں احتیاط دے رستے حضرت ایوب علیہ السلام اور منو بھی پتہ ہے مجمع نو پڑکانا کیویں میں او میں دی روایات ہیں لیکن جواب پیچھوں میں ہی دینا ہے اس واسطے احتیاط دا رستہ اختیار کرنا چاہیے حضرت سیدنا ایوب علیہ السلام دی بارگاہ دے اندر جدو حضرت رحمت بی بی آئیاں نے آکے کہنیے نے جناب آج میں ایک حکیم نو مل کے آئیاں انہیں آکھیا میں ایسی دوائی دیاں گا ایوب نو صحت مل جائے گی اور ایک جملہ کہنا پوے گا فرمایا انہیں کیڑا جملہ آکھیا ہے حضرت رحمت بی بی بول کے کہنے لگیاں اس حکیم نے آکھیا ہے بس ایک کہہ چھڑنا کہ منو صحت تو دیتی ہے تے بس ٹھیک ہے حضرت ایوب علیہ السلام دے چہرہ پاک تے سرخی جلال آ گیا فرمایا تیرا بھلا ہو جائے جنوں تو حکیم سمجھی بیٹھی ہے او حکیم نہیں ہوں بے ایمان شیطان بیٹھا ہویا ہے فرمایا او تے بے ایمان شیطانی او تے شیطان ہے فرمایا او تے بے ایمان شیطان ہے فرمایا او تینوں پٹھے رستے تے لانا چاہتا ہے اللہ دی نبی سیدنا ایوب علیہ السلام نے فرمایا تو اسے بے ایمان کل گئی کی لین سے فرمایا کی لین گئی سے جس رب نے منو اس حالت چ رکھیا ہے اور رب منو صحت بھی آجی عطا فرما سکتا تم اس بے ایمان کول گئی کی لین جڑا جملہ بولیا آپ نے فرمایا اگر منو صحت مل گئی تے میں تینوں 100 کوڑے ماراں گا تو گئی کیوں اس بے ایمان دے کول قرآن پاک دی گل روایت نہیں نہ کوئی حکایت قرآن دی گل فرمایا اگر منو صحت مل گئی تینوں 100 کوڑے ماراں گا تو گئی دے کول کیوں حضرت رحمت بی بی بڑیاں پریشان ہوئیاں اوہو اے بے ایمان اے کیڑا روپ دھار کے بیٹھا سی راہ وچ ایک جملہ کہہ دیا خدارا گھراں وچ مائیاں بھیناں نو سمجھایا کرو تھوڑی جی گل ہو جائے نا کدھر پانی دے 2 چھٹے وجن تے فوری چلو کسے حکیم نو لبو یا پیر نو لبو ساڈے گھر پیر جی پانی دے چھٹے وجدے او پھر پتہ کی آندا ایک بکرا لے آؤ اے چھٹے مک جانے تے بیویاں آگے ناکسو لکل ہوندیاں ٹھیک ہے پیر جی اے لے لو اے بکرا لو تے ساڈے چھٹے وہ جدو بکرا دے دینا چھٹے ہو جی مک جانا جدو 20-25 ہزار دا بکرا گیا چھٹے ہو جی آٹومیٹکلی مک جانا اپنے اعتقاد پختہ رکھو اللہ دی ذات ہوتے یقین کامل ہونا چاہیے بندے حضرت سیدنا ایوب علیہ السلام
آپ نے فرمایا اگر اللہ نے مینوں صحت دے دیتی، اگر اللہ مینوں صحت دیتی، میں تینوں 100 کوڑے ماراں گا۔ وقت گزردا جا رہے ہیں، وقت گزردا جا رہے ہیں۔ اللہ دے جلیل القدر نبی سیدنا ایوب علیہ السلام اس درخت دے تھلے بیٹھی ہوئے نے، درخت دے تھلے بیٹھے نے۔ آپ دے 2 رشتہ دار کولوں دی لنگے، 2 رشتہ دار جدوں کولوں دی لنگے تے دوروں گزر دیاں ایک ویکھ کے آکھن لگا اے ویکھ ایوب والوں لگدا انہیں کوئی گناہ بڑا وڈا کیتا ہے، اس گناہ کوئی بڑا وڈا کر لیا ہے، تائیں تے انہوں 7 سال ہو گئے نے اس بیماری وچ پیا ہویاں، تائیں انہوں صحت نہیں پئی ملدی، تائیں تے اے حالت بنی ہوئی ہے۔ جدوں شریکے گل کیتی ہے، بندہ دوجیاں دی گل سہ جاندا ہے تے شریکے دی سہنی بڑی اوکھی ہوندی ہے۔ ان رشتہ داراں جدوں گل کیتی نا کہ لگدا ہے اس کوئی گناہ بڑا وڈا کیتا ہے تے تاں ہی دا اے حال ہے۔ بس انی گل سنن دی دیر سی، اللہ دے نبی نے انج نظر اٹھائی آسمان والی، نہ انج نہیں، سارے بولو ذرا پیار نہ سبحان اللہ، پھر مچل کے آکھو ذرا ایک باری سبحان اللہ۔ جدوں نہ 2 بندیاں وچوں ایک نے بول کے آکھیا لگدا اس جرم کوئی بڑا وڈا کیتا ہے، او دی انہوں سزا ملدی پئی ہے، 7 سال ہو گئے نے تائیں تے اے دی حالت انہوں صحت نہیں ملدی۔ اللہ دے نبی ایوب علیہ السلام نے اینج نظر آسمان ول چکی ہے، اور علماء کہنے نے اے جدو اللہ دے نبی دعا منگی نیاز نال نہیں منگی بلکہ ناز نال منگی ہے۔ ایک دعا دا انداز نیاز نال دعا منگنا، آکھنا یا اللہ تو مہربان کرم کر دے، رحم فرما دے، انج کر دے، او کر دے۔ ایک نیاز نال ڈائریکٹ گل کر کے آکھنا یا اللہ انج کر دے، اینو کہندے نے ناز نال دعا کرنا۔ اے میرے تہاڈے بس دی گل نہیں، یا اے نبی کر سکدے نے یا امام الانبیاء کر سکدے نے۔ اس انداز دے نال دعا اللہ دے نبی ایوب علیہ السلام نے نگاہ آسمان ول اٹھائی ہے، آسمان ول اٹھا کے اللہ اس دعا دا ذکر قرآن اس کر دے۔ اللہ فرماتا ہے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين۔ عرض کی دی یا اللہ انی مسنی الضر، یا اللہ اے منو تکلیف پہنچ گئی ہے، منو اے 7 سال لنگے کدی دعا کی تھی ہوئی نہیں۔ اور علامہ جریر طبری رحمت اللہ علیہ نے 4 تو 5 اقوال بیان فرمائے آپ دے اس علالت دے دور دے، بیماری دی مدت دے۔ فرماندے نے ایک روایت چھے کہ آپ 3 سال بیمار رہے، ایک چھے آپ 7 سال بیمار رہے، ایک دے وچے کہ آپ 18 سال تک بیمار رہے، 18 سال۔ لیکن اس عرصے جو نہیں آکھا یا اللہ میں نو صحت دے دے، جدو شریکاں نے گل کی تھی نہ لگ دے اس کو بڑا بڑا جرم کر لیا، تو دی وجہ تو میرے اللہ دے نبی نے فوری عرض کی تھی یا اللہ منو اے تکلیف پہنچی ہے تے میرے تے مہربانی فرما دے۔ بس اللہ دے نبی دے دعا کرنے دی دیر سی، اللہ فرماتا فاستجبنا له فکشفنا ما به من ضر وآتیناه اهله وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِّنْ عِنْدِنَا وَذِكْرَى لِلْعَابِدِينَ۔ اللہ فرماتا ہے فَاسْتَجَبْنَا لَهُ، جدو ساڑھے بندے نے ساڑھی بارگاہ عرض کی تھی ہے، اللہ فرماتا ہے اساں دی دعا نو قبول کر لیا ہے۔ فَكَشَفْنَا مَا بِهِ مِن ضُرٍ، اساں دی بیماری نو دور کر دیتا جس حوالے نے اس دعا کیتی سی۔
وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ تے فرمایا اساں او دی اولاد اور او دی اہل انہوں او عطا فرما دیتی بلکہ او دے تو دگنی کر کے انہوں عطا فرما چھڑے. اور ایک روایت ہے کہ آپ نے جڑے بیٹے بیٹیاں فوت ہوئے سن اللہ تعالیٰ نے انہوں نے دوبارہ زندگی عطا فرما چھڑے. اللہ کریم سونے نبی حضرت ایوب علیہ السلام نے جدو اللہ دی بارگاہ عرض کی تھی نا اللہ رب العالمین نے مہربانی فرمائی تے روایات ہی چاہتا ہے اسی ٹائم جناب جبریل آ گئے. محبت نال مچل کیا کھو یارو درہ سبحان اللہ. کدی شیران تو بغیر بھی کدی تقریر سبحان اللہ کھلیا کرو. اللہ دے نبی سیدنا ایوب علیہ السلام دی بارگاہ دی اندر جناب جبریل آ گئے. السلام علیکہ یا نبی اللہ وعلیکم السلام یا جبریل. اے جبریل تیرے تے بھی سلام ہوئے آج کیویں آیا ہے. عرض کی دی یا نبی اللہ دا پیغام لے کے آیا ہاں. اے جبریل دس کیڑا پیغام لے کے آیا ہے. عرض کی دی یا نبی اللہ اے جڑے تھوڑی جسم تے پھنسیاں نے اے خارش پئی ہوئی ہے جڑی تھانو بیماری لگی ہوئی. فرمایا سونیا اللہ پہ فرماندا ارکس برجلی کا سونیا انج کرو اپنا سجا پیر زمین تے مارو. ارکس برجلی کا سونے اپنے پیر دی اڈی اے زمین تے مارو. اللہ دی نبی نے جدو پیر دی اڈی زمین تے ماری ہے پانی دا چشمہ جاری ہو گیا ہے. جدو پانی دا چشمہ جاری ہویا ہے جبریل کے دنے سونیا ہادا مغتسل بارد و شراب. سونیا اے جڑا پانی نکلیا ہے انج کرو اس پانی دے نال تسی غسل بھی کرو اینو پی بھی لگو بس غسل کرنے دی دیر ہوئے گی یہ زہری بیماری بھی مک جائے گی پیو گے باطنی بھی اللہ شفا عطا فرما چھڑے. اللہ دے نبی نے غسل فرمایا ساری خارش پھنسیاں سب ختم. حدیث شریف چاہتا ہے جدو پانی نہ غسل فرمایا نا تے پھنسیاں ختم تے جبریل امین ایک جنت دا سونا جا جوڑا لے آکے نا کہندے نے سونے اے جوڑا فرمایا کہ حضور اے جوڑا دے بے تن فرماؤ. ہن سنیا جے بڑا مزے دا واقعہ ہے. حضرت ایوب علیہ السلام نے مفسرین فرماندے نے جدو ایوب علیہ السلام نے جنتی لباس زیب تن کیتا نا کہ اوت درخت تو اٹھ کے نا تھوڑا جا پرا ہو کے نا اللہ دے نبی بہ گئے انج بیٹھے جنتی لباس پا تے آپ دی زوجہ حضرت رحمت بی بی آئیاں اونا آکے جدو اس درخت تھلے ویکھے نا تو ویکھ کے رون لگ پئیں. ایوب علیہ السلام تھوڑا جا پرا بیٹھے سن. آپ نے ویکھ کے فرمایا بی بی کی گل ہے کیوں پہ رونی ہے. آنکھ لگی ایتھے میرا خامد بیٹھا ہویا بیچارہ بیمار سی پتہ نہیں انہوں کوئی درندہ نہیں چک کے لے گیا او تے ہل بھی نہیں سی سکتا اتنا بیمار سی میرا خامد. حضرت ایوب علیہ السلام نے جدو اپنی بیوی دا جملہ سنیا تے مسکرا پہ فرمایا فکر نہ کر او اللہ دا نبی ہے او دے درندہ نیڑے بھی نہیں ہوندہ. اللہ دا نبی ہے درندہ او دے نیڑے بھی نہیں ہوندہ. میرا خامد کتھے گیا ہے فرمایا آویخ میں بیٹھا ہویا ہوں. اگو بول کے کیا نہیں آکھن لگی بلکل جدو کدی میرا خامد ٹھیک ہوندا سی بلکل دی صورت تیرے نال ملدی سی پتہ نہیں کتھے گیا ہے. فرمایا نہیں میری رفیقہ حیات کمیاں دا ویلا مک گیا ہے ہن خوشحالیاں دا ویلا شروع ہو گیا ہے. اللہ نے مینوں صحت عطا فرما چھڈی ہے. اے ویکھ اے کڑتا اے تیرے شہر دا کڑتا نہیں بلکہ جبریل جنت وچوں لے آ کے دے گیا. اے جبریل جنت وچوں مینوں کڑتا دے گئے. ہن خوشحالی دا ویلا شروع ہو گیا. اللہ اکبر. حضور تسی ہو فرمایا ہاں میں ہی ہاں. الحمدللہ یا اللہ تیرا شکر ہے. حضرت ایوب علیہ السلام فرمایا ہاں یاد آیا میں تے قسم چکی سی کہ جے میں ٹھیک ہو گیا تینوں 100 کوڑے ماراں گا تیار ہو جا. ہن میں 100 کوڑے مارنے نہیں تینے
جناب رحمت بی بی حضرت یوسف علیہ السلام دی پوتی نے جدو سنیا بھئی 100 کوڑے پینے نے سر جھکا دیتا ٹھیک ہے دور تسی قسم چکی ہے تو پھر میں ہوں کی کہہ سکنی ہے مارو اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا سونے اوکھے ویلے چ تینوں سارے چھڑ گئے سا اے رحمت بی بی ایک ایسی ہے جڑی رحمت بن کے تیرے نال رہی ہے تے سونے انہیں تیرے نال ویخ کنے اوکھے ویلے گزارے انہوں ہون 100 کوڑے نہیں مارنے یا اللہ پھر کی کراں میں تے ہن قسم چکی ہے ہن قسم تروڑا فرمایا سونے اسی تیری قسم ٹوٹن بھی نہیں دیاں گے تیری قسم بھی ٹوٹن نہیں دیاں گے تے اینوں تکلیف بھی نہیں ہونا دیاں گے یا اللہ پھر کی کراں اللہ کریم نے فرمایا وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِبْ بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا نِعْمَ الْعَبْدُ إِنَّهُ أَوَّابٌ فرمایا سونے انہیں 100 کوڑے نہ ماری یا اللہ کی کراں فرمایا انج کر ایک کہا دی مٹھ پھڑ لے کہا دی مٹھ جدے وچ 100 تیلے ہون بس او پھڑ کے تے ایک واری انج مار دے سونیا تیری قسم پوری ہو گئی اللہ اکبر کبیرہ اللہ قرآن وچ فرماندا ہے ان اللہ لا یضیع اجر المحسنین اللہ احسان کرنے والیاں دے اجر نو ضائع نہیں کردا فرمایا سونیا انہیں اوکھے ویلے وچ تیرا ساتھ دیتا ہے تے جے انہوں ہون کوڑے پہ جان مینوں رب کنے آکھنا ہے کوڑے نہیں سونیا انہوں مارنے بس ایک کادا گٹھا ہاتھ جو پھاڑ کے نا این کر کے نو مار دیو تو آڈی قسم پوری ہو جائے گی گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت سیدنا ایوب علیہ نبینا علیہ السلام دے متعلق ایک حدیث پاک کے بس وہ سنا کے میں اجازت چاہنا حضرت مجاہد رحمت اللہ علیہ فرمانے نے قیامت دا دن ہوئے گا کیڑا دن سارے بولو درہ کیڑا دن قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ 3 بندے حاضر ہونے ایک غنی ایک غلام ایک مریض غنی غلام اور مریض اللہ غنی نے فرمائے گا تو دنیا تے میری عبادت کیوں نہیں کی تھی غنی آکھے گا یا اللہ تو میں نے دولت ہی نہیں دیتی سی میں نے ٹائم ہی نہیں لبا آج کل بھی انجی حال ہے جو کسی نے آکھے نہیں یار تو نماز نہیں پڑھدا او بھائی جی ٹائم ہی نہیں لبدا ٹائم ہی لبدا کیوں یار کم ہی اینا ہوندہ بس ٹائم ہی نہیں لبدا تو جے کسی اس بندے نے پوچھ لی جڑا بالکل پھکرا ہوئے تو نماز نہیں پڑھدا مولوی جی نماز کی پڑھنی قامت ہے کوئی نہیں اے تے اس آپ ہو گیا نہ ادھر سال لیندے نے نہ ادھر سال لیندے اللہ تعالیٰ قیامت والے دن اس بندے نے بلائے گا جڑا غنی ہوئے گا دنیا تے جنہوں اللہ نے مال دیتا اللہ فرمائے گا تو نماز کیوں نہیں پڑھدا رہا میری عبادت کیوں نہیں کر یا اللہ میرے کول مال ہی بڑا سی تے اے مال میں نو تیری عبادت تو پیچھے رکھ دا رہا اس ٹائم اللہ فرمائے گا اچھا تیرے کول اینا مال سی کہ تو میری عبادت نہیں کر سکیا یا اللہ بالکل اللہ فرمائے گا لے آؤ میرے سونے نبی سلیمان نو بلا کے میرے نبی سلیمان نو لے آؤ حضرت سلیمان علیہ السلام آنگے اللہ فرمائے گا 10 ایدے نالو بھی چوکھا رزق سی تیرے کول ایدے تو بھی زیادہ دولت سی نہیں یا اللہ اللہ فرمائے گا جے تیرے کول ایدے نالو چوکھی دولت نہیں سی تے پھر کیوں نہیں عبادت کی تھی اینو تے میں مشرق تو لے کے مغرب تک ساری دنیا دا بادشاہ بنایا سی پھر بھی ایدہ کوئی ایک لمحہ ایسا نہیں گزریا جڑا میری یاد تو غافل ہوئے اللہ تعالیٰ غلام نو بلائے گا تو کیوں نہیں عبادت کی تھی آکھے گا یا اللہ میں عبادت کی میں کردہ میں فلانے بندے دا ماتحت ساؤں تے بس غلامی دی وجہ تو نہیں میں کر سکیا تیری عبادت اللہ فرمائے گا اچھا یوسف نبی نو بلاؤ یوسف علیہ السلام نو بلاؤ جدو یوسف علیہ السلام آنگے آپ فرمائیں گے اللہ فرمائے گا 10 تو غلام سے وہ بندہ کہے گا یا اللہ بالکل میں غلام سا تے بس اس وجہ تو اللہ فرمائے گا تیری غلامی بڑی سی یا یوسف دی غلامی بڑی سی
لیکن یہ باوجود 7 بند کمریاں دے وچ بھی انہیں میری اطاعت تو منہ نہیں پھیریا جھوٹ مارنے کہ میں غلام سا اے ویکھ میرا نبی ہے بھی تے غلام سی نا غلامی دی حالت وچ بھی اس بندے نے میری عبادت تو منہ پھر بھی نہیں پھیریا تیسرے نمبر تے اللہ مریض نو بلائے گا تو کیوں نہیں عبادت کر یا اللہ میں بیمار سا اللہ فرمائے گا اچھا مریض ہے یا اللہ بالکل حضرت ایوب علیہ السلام نو بلایا جائے گا ایوب علیہ السلام آنے اللہ فرمائے گا دس تو بیمار سا یا اللہ میں بیمار سا تاں عبادت نہیں کی فرمایا دس تو کیا میرے ایوب تو بھی زیادہ بیمار سے نہیں یا اللہ فرمائے گا تے میرا ایوب ہوئے جدے پورے جسم تے بیماری سی لیکن دے باوجود ایک لمحہ بھی ہوتا میری یاد تو غافل نہیں گزرے گرامی قدر حضرات اللہ دے نبیان دے ذکر سنانے دا مقصد صرف اور صرف ہے کہ انہاں دی زندگی نو پڑھ کے ساڑھے وچ بھی انہاں جیسی زندگی گزارنے دی صلاحیت پیدا ہوئے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ میری توڑی حاضری قبول فرمائے